پال نبی میرے دردا دی دوا علیہ وسلم۔ احباب گرامی، اللہ پاک دی بارگاہ دے وچ دعا ہے میرا مالک و مولا تمام دی نماز فجر دی حاضرین نوں اپنی بارگاہ دے وچ شرف قبولیت عطا فرمائے۔ آمین۔ عزیزاً، اللہ پاک دی بارگاہ دے وچ مزید دعا ہے اللہ پاک سانو حضور دی غلامی نصیب فرمائے۔ آمین۔ میرے پیارے محترم سونے مسلمان بھائیو، میں اج حدیث مبارکہ پڑھی ہے، وہ تانوں سب نو یاد ہوئے گی۔ قالا قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالنیات۔ بولو کہ انما الاعمال بالنیات۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے نے تیرے عملاں دا دار و مدار کس دے اتے وے؟ نیتاں دے اتے ہے۔ ہاں جی، ہر ایک عمل دا اج ایسا درس لے کے آیا دل خوش ہوئے گا۔ یقیناً حضور فرماتے نے تواڈے عملاں دا دار و مدار کس شے دے اتے وے؟ ہاں جی بولو، نیتاں دے اتے ہے۔ نیت اچھی، سیانے وڈیرے کہندے اللہ کرے کسی دی نیت نہ ماڑی ہوئے۔ ہاں جی، نیت ماڑی نہ ہوئے، نیت اچھی ہوئے تے اللہ پاک نیت دے مطابق ثواب عطا فرماندا ہے، نیتاں دے مطابق اللہ پاک مال عطا فرماندا ہے، نیتاں دے مطابق اللہ پاک انہوں جناب جزا عطا فرماندا ہے، نیتاں دے مطابق اللہ تبارک و تعالی ہر شے عطا فرماندا ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا بابرکت فرمانے گرامی علی شان ہے۔ حضور ارشاد فرماتے نے اللہ پاک اوویں کردا ہے اپنے بندیاں نال جویں بندیاں دیاں نیتاں ہون۔ بولو کی ہون؟ جہو جہاں نیتا ہون اللہ پاک اویں کردا ہے۔ حضور فرماتے ہیں اللہ پاک اپنے بندیاں دی نیت کے ساتھ ہے، اپنے بندوں کی بولو نیت کے ساتھ ہے۔ اگر یقین جانو اساں بالعموم ہے، تسی وڈیرے بابا جی بزرگ بیٹھے ہو، نیت بن جائے نا حج کرن دی تے اللہ پاک خیر کر دیندا کہ نہیں کردا؟ بولو بولو، اللہ پاک کر دیندا کہ نہیں کر دیندا؟ اگر نیت بن جائے نا بیٹے بیٹی دی شادی کرن دی، روپیہ ایک بھی نہ ہوئے، ایسے بندے ویکھے آ جنہاں کول 1 روپیہ بھی نہیں ہوندا لیکن چپ کر کے منگنی کر دیندے آ، دن پا دیندے آ، خدا دی قسم ایڈا سوہنا وقت لگ جاندا ہے بندہ حیران رہ جاندا ہے۔ ہاں جی ایویں گل ہے کہ نہیں یار؟ تسی بابا جی وڈیرے لوگ بیٹھے ہو، ہاں جی، یعنی کہ بندہ نیت کر لوے، جس شے دی نیت کر لوے اللہ پاک اوویں کر دیندا ہے۔ او میں کہن لگا او میرے مصطفیٰ کریم دے غلامو، غریبو نیت اچھی کر لو، امیرو نیت اچھی کر لو۔ جیڑا بندہ جس شے دی ضرورت ہے اللہ دی بارگاہ دے وچ نیت کر لو۔ خدا دی قسم نبی دا فرمان ہے، سونے نبی سرکار فرماتے ہیں اے نیت ٹھیک کر لو، جیڑی شے دی نیت کرو گے اللہ پاک وہی عطا فرما دے گا۔ ہاں جی، نیت ٹھیک کر لو۔ میرے استاد نے کول ایک بندہ آیا، بڑی پرانی گل ہے کہ قبلہ مینوں دسو میرا ہر سال فصل ضائع ہو جاتا ہے، ختم ہو جاتا ہے، کوئی نہ کوئی نقصان ہو جاتا ہے، کوئی ایسا مسئلہ بن جاتا ہے۔ میرے استاد ادو اچانک ہی اللہ والوں یہ حدیث مبارکہ سانو پڑھا رہے سن، جدو یہ بات اس نے کیتی نہ آیا سلام کیتی تے میرے استاد نے فرمایا کہ اے بھائی آن والیا، میں اگے ہی ہوئی سبق پہ پڑھانا اپنے بچیاں نو شاگرداں نو کہ نیت ٹھیک کر لو، اللہ پاک بولو ٹھیک ہی کر دے گا، اللہ پاک رحمت کر دے گا۔ تیری نیت ماڑی ہے، اگر نیت اچھی کر لوے نا کہ عشر دیواں گا، زکات دیواں گا، غریباں دا خیال رکھاں گا، جیڑا رب نے مال دیتا ہے اینو کلیاں نہیں کھاواں گا، جیتا جیتا حق ہے اونوں کھواواں گا، اے نیت کر لے۔ جے تیرا مال ہو گیا نقصان، جے تیرا فصل ہو گیا ضائع تے فرمایا ہاں مینوں پھڑ نہیں، صرف ارادے درست کر لے، اپنی نیت ٹھیک کر لے۔ جدو یہ بات کیتی نا یقیناً کہنے لگا استاد جی اج تو بعد انشاءاللہ جے نیتاں چ لوڑ ہے صحیح دا انشاءاللہ میں درست کر دیاں گا۔ یقیناً وہی بندہ کچھ عرصے بعد آیا کہنے لگا استاد جی اللہ دا بڑا ہی کرم ہو گیا ہے۔ ہاں جی بڑا ہی اللہ دا کرم ہو گیا جے۔ مقصد ہے کہ نیت انسان درست کر لوے تے ٹھیک کر لوے، اللہ تبارک و تعالیٰ میں کر دیندا جے۔ میرے پیارے محترم مسلمان بھائیو، بجائے کسی دے اوتے حسد کرن دے، بجائے کسی دے اوتے یعنی کہ معاملات خراب کرن دے، پکا ارادہ کر لے یا اللہ مینوں گڈی چاہیے تے پھر میرا مالک تینوں نہ عطا فرما دے پھر گل کرے۔ ہاں جی
اور نیتا تیری اپنی خراب نے تو سڑدا تو دوجیاں دے اوتے ہاں حسد دوجیاں دے اوتے کرنا ہے کہ فلاں چودھری کو گڈی کتھوں آ گئی فلاں امیر کو کتھوں آ گئی اور تو اپنی نیت ٹھیک کر انشاءاللہ تینوں بھی رب عطا کر سکتا ہے اللہ اکبر میرے مصطفیٰ کریم دے غلامو حضور فرماتے ہیں قیامت والے دن بولو قیامت والے دن نمازی پرہیزی حاجی زکات دینے والے اور قاری قرآن پڑھنے والے مصلی تے بہن والے اللہ پاک فرمائے گا انہوں جہنم میں سٹو کتنے سٹو بولو جہنم میں سٹو سب تو پہلے شہید لے آیا جائے گا میرے مالک و مولا میں تیری بارگاہ دے وچ شہید شہادت حاصل کیتی سی میں شہید ہویا سا میں جہاد کیتا سی اللہ پاک فرمائے گا فرشتیوں جھوٹ ماردا ہے پیا اینو جہنم میں سٹو میرے مالک و مولا میں شہید ہویا میں جنگ دے گیا ہاں میں سفر کیتا ہے میں شہید ہویا ہاں مینوں کافراں نے ماریا ہے میرا اللہ فرمائے گا تیری نیت یہ نہیں سی ہے کہ میں اللہ دی رضا واسطے شہید ہوا نہ تیری نیت یہ سی مینوں لوگ غازی کہن مینوں لوگ شہید کہن مینوں لوگ بڑا چنگا کہن تیری نیت خراب سی اگر تیری نیت اللہ دی رضا واسطے ہوندی تے اج اللہ دی رحمتاں ویکھدا کیویں تینوں جنت وچ نظارے نظر آوندے اسی طرح ہی تہجد گزارا جائے گا خدا کے بندو یہ ایسا موضوع ہے دیکھو نا جی میرے کریم آقا دے غلامو جڑے تسی بیٹھے ہو روزانہ نیت کر کے ہوندے ہو کہ جو مرضی ہو جائے درس قرآن سن کے جانا ہے ہاں جی اللہ پاک توفیق دے دیندا کہ نہیں ہاں جی ہن روزہ رکھنے ہیں نا ہن کئی ایسے بندے ہیں جناب علی نیت کر دیں جو مرضی ہو جائے روزہ رکھنا ہے تے بولو دن انہاں دا بھی بولو دن انہاں دا بھی بڑا سونا لگ جاندا ہے تے جڑے سارا دن چکو بکری دی طرح کیتی رکھدے ہیں یعنی کہ کھادی رکھدے ہیں جویں بکری کھاندی ہے یعنی کہ او سارا دن یعنی کہ کدی پانی پی لیا کدی روٹی کھا لیا کدی امرود سیب فریج سیب پے ہوتے امرود پے تے کدی او چگ لے کدی او چگ لے او ککڑی دی طرح جڑے سارا دن چلدے رہندے ہیں تے دن انہاں دا بھی بولو ہاں جی خدا دی قسم ساڈے ال ویکھو اسی تواڈے نالوں جے تے ہو جائیے وزن وچ گھٹ تے پھر تے روزے تسی چھڑ دیو جے وزن برابر نہیں پھر روزے رکھو کچھ نہیں ہوندا نیت درست کر لو خدا دی قسم نیت ٹھیک کر لو انشاءاللہ میرا رب تہاڈی جاڑی سونی لگا دے گا ہاں جی جویں روزے داراں دی جاڑی لنگ جاندی ہے تے اوویں تہاڈی بھی روزی جاڑی سونی نکل جائے گی صرف ارادے درست کر لو نیتاں ٹھیک کر لو حضور فرماتے ہیں قیامت والے دن ایسا ہوئے گا کہ کاری دی باری آ جائے گی اللہ پاک فرمائے گا حساب لے آ جائے گا میرے مالک مولا اللہ فرمائے گا دس تو قرآن پڑھایا سی جی میرے مالک مولا پڑھایا سی اللہ فرمائے نمازاں تقریراں بڑیاں لوگاں نوں سمجھاندا سی یا اللہ جی میں سمجھاندا سا اللہ پاک فرمائے گا چکو مولوی نوں تے جہنم میں سٹ چکو جہنم تے مولویاں نوں سٹو جہنم دے اندر یا میرے مالک مولا تیرے دین دی خدمت کی تھی اساں نمازاں پڑھائیاں سا قرآن پڑھایا اللہ پاک فرمائے گا نیت بولو تیری نیت یہ نہیں سی ہے میں اللہ دی رضا واسطے نماز پڑھاواں تیری نیت یہ نہیں سی ہے میں قرآن اللہ دی رضا واسطے پڑھاواں تیری نیت یہ سی کہ مینوں لوگ قاری کہن مینوں لوگ بڑا عالم کہن مینوں لوگ چنگا کہن تیری نیت یہ سی کہ میرے کول مال آوے نہیں تیری نیت یہ سی کہ تو دنیا دا مال حاصل کرے اللہ پاک فرمائے گا تیری نیت خراب سی لہذا اینو چکو جہنم میں سٹو آ جائے گی نمازی صاحب دی واری میرے مالک مولا سارے تو پہلا مسجد آ جاندا سا کتے مسجد کے اندر سارے تو پہلا آ جانا سا میرے مالک مولا ساری رات اللہ کردا سا میرے مالک مولا میں تہجد بھی پڑھدا سا اللہ پاک فرمائے گا کہ نیت خراب ہے اینو چکو تے سارے جہنم میں سٹو کوئی بندہ ناراض نہ ہوے میں کسی نو ایشو پوائنٹ نہیں بنا کے دس رہا میں اللہ دی رضا دس رہا ہاں نہ کہ میں نشانہ بنا رہا کسی نو نہ میں تے اپنے آپ نو بھی نال شامل کر لیا بھائیو یا تے میں اپنے آپ نو بچا جاندا پھر تے گل کر دے اللہ پاک فرمائے گا کہ نیت خراب ہے لہذا نمازی نو بھی جہنم میں سٹو او میرے کریم آقا دے غلامو جدو مال خرچ کر دے ہو جدو نماز پڑھ دے ہو جدو روزہ رکھ دے ہو جدو حج کر دے ہو جدو زکات دین دے ہو جدو صدقہ و خیرات کر دے ہو حضور فرماندے نے شیطان انسان دے نالیاں دے وچ انج دوڑدا جویں تہاڈا خون پیا چلدا ہے فرمایا کہ اے میرے نبی دے صحابہ اے میرے صحابہ اے سن لو اے قیامت تک آن والے ہو جیڑی بھی نیکی کریا کرو خدا دی بارگاہ دے وچ ڈریا کرو اے قدرے ریا نہ آ جائے تہاڈے دل وچ دکھاوا نہ آ جائے شیطان پوری کوشش کرتا ہے کہ 1000 روپیہ دیواں تے 1000 بندے نو وکھا کے دیواں شیطان پوری کوشش کرتا ہے کہ 1 لاکھ روپیہ مسیتے دیتا ہے تے 4 دفعہ اعلان کرا کے مسیتے دیواں اے شیطان تیرے دل وچ وسوسہ پاندا ہے او یار تو لوگاں نو دساں کہ 1 لاکھ روپیہ دیتا ہے جدوں تیرے دل وچ اے ریا آ گیا دکھاوا آ گیا 1 لاکھ کی 1 کروڑ بھی دے دے بولو سارا تے سارا تیرا بیکار ہے اے قیامت والے دن تینوں اس دا ثواب لبنا
بولو کہ اس کا ثواب لبنا نہیں. میرے حضور فرماتے نے کچھ مال اس طرح دا خرچ کر. گل نیت تے مکدی ہے. جی اعلان کرانا ہے پھر بھی نیت یہ ہوئے یار میرا اعلان سن کے دوجیاں دے دل وچ محبت ہوئے گی, چلو مسجد دی خدمت دوجے بھی کر دین گے. بس گل کتھے مکدی ہے؟ بولو نیت تے مکدی ہے. جے نیت ہوئی کہ فلاں چودھری صاحب نے 1 لاکھ روپیہ دے دیتا ہے تے بولو نیت خراب ہے, ثواب ملنا؟ بولو ثواب ملنا نہیں. میرے کریم آقا دے غلامو, حضور فرماتے نے مال خرچ کرنا ہے تے اس طریقے نال خرچ کر ایک ہاتھ وچوں دے تے دوجے نو بولو پتہ نہ لگے. ہن مینوں یہ نہیں پتا جڑے 4 دفعہ اعلان کراندے او پتہ نہیں کس ارادے نال کردے آ. میں تقریر اس واسطے پیا کرنا اگر ہے دنیا نو دکھان دا معاملہ تے پھر بھائیو کوئی فائدہ نہیں. جے ہے اللہ دی بارگاہ دے وچ نیت ٹھیک ہے کہ میرا اعلان سن کے دوجے بھی اس پاسے آ جان گے, پھر بھائی تیری نیت دا ثواب تینوں ڈبل ملے گا. ہاں تیری نیت دا ثواب تینوں ڈبل ملے گا. حضرت سیدنا صدیق اکبر, بات ختم کراں, حضرت سیدنا صدیق اکبر سرکار نے 40,000 درہم, کنے بولو 40,000 درہم میرے آقا دی بارگاہ دے وچ خرچ کیتے. 10,000 دن نو, 10,000 رات نو, 10,000 چھپا کے, 10,000 سارے صحابہ نو وکھا کے. بولو 10,000 سارے صحابہ نو وکھا کے. اللہ پاک نے قرآن پاک دی آیت نازل فرمائی, 3 سپارے دی آیت مبارکہ ہے, سونیا تیرے صدیق دا دیتا ہویا مال ہر طریقے نال اللہ نے قبول فرما لیا. یا میرے مالک و مولا, حضرت سیدنا صدیق اکبر نے تے وکھا کے بھی دیتا ہے اور چھپا کے بھی دیتا ہے, دن نو بھی دیتا ہے نالے رات نو بھی دیتا ہے. اللہ پاک نے فرمایا جس حال چ بھی تیرا یار مال خرچ کرتا رہا ہے نیت بالکل ہی, بولو نیت ٹھیک سی اساں قبول کر لیا ہے. جے ہوندی نیت صرف مینوں لوگ زیادہ پرہیزگار آکھن کہ صدیق نے دیکھ لو نا 40,000 دے دیتا ہے, جے نیت اے ہوندی تے میں کدے قرآن دی آیت نہ اتاردا, کدے میں اینوں ثواب نہ عطا کردا. تیرے صدیق دی ہر طریقے نال نیت ٹھیک سی. میرے کریم آقا دے غلامو, نیتاں بہتر کر لئیے تے حالات بہتر ہو سکدے نے. بولو حالات بہتر ہو سکدے نے. اے پچھلے دن حاصل پور گڑا پیا, تانوں سارے نوں پتہ ہے فصلاں دے سٹے بھی ٹوٹ گئے. وہ بھی جناب علی میرے کول فوٹو آئی ہے کہ فصلاں دے سٹے جڑے نے نا بالکل ختم ہو گئے, تباہ ہو گئے فصل. وہ میں پھر جدو یہ اج حدیث پڑھی نا مینوں اوتھے تھوڑا جہا ٹیچنگ پئی ہوندی ہے اس گل دی تے یار جے تے ساڈے ارادے تے نیتاں ہو جان اچھیاں نا خدا دے نال, اللہ دے گھر نال, کہ اسی عشر بھی دیاں گے, زکات بھی دیاں گے, غریباں دا بھی خیال کراں گے, ہر کسے نوں جے رب دیوے تے انشاءاللہ کلیا نہیں کھاواں گے. انشاءاللہ تہاڈا ایک سیٹا بھی ٹوٹ گیا تے حدیث کے مطابق مینوں آگے پھڑ لیا جے. انشاءاللہ میرا رب مہربانیاں کر دے گا. اللہ پاک ساڈی نیتاں درست فرمائے, سانو اپنی قبر دے حشر دی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے.